فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ میں قربان جاواں، اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر بہت سارے مقامات دے اتے اپنے مومن بندیاں نوں مخاطب کیتا ہے۔ اللہ نے اپنے مومن بندیاں نال گل کیتی ہے، اللہ نے اپنے اچھے بندیاں نال گل کیتی ہے، اللہ نے نیکوکار بندیاں نال گل کیتی ہے، لیکن اس مقام تے اللہ ذوالجلال والاکرام نے اپنے گناہگار بندیاں نال گل کیتی ہے۔ اللہ اپنے گناہگار بندیاں نوں مایوس نہیں کرنا چاہتے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے گناہگار بندیاں نوں اپنی رحمت دا دلاسا دے رہے نے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ دو جگ دی ہر شے دے اندر اس دا نور تجلا، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ دو جگ دی ہر شے دے اندر اس دا نور تجلا، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ، سب دا مالک اللہ، سب دا رازق اللہ۔ کہ میرا مالک میرا اللہ اچھیاں شاناں والا، میرا مالک میرا اللہ اچھیاں شاناں والا، سارے جگ دا پالن ہارے ہر ایک دا رکھوالا، ہر ایک دا رکھوالا۔ کہ او دا کوئی شریک نہیں جگ تے، او دا کوئی شریک نہیں جگ تے، او ازلا تو ہے کلا، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ دو جگ دی ہر شے دے اندر اس دا نور تجلا، سب دا مالک اللہ، سب دا خالق اللہ۔ سانو تیریاں رحمتاں دی لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا۔
سانو تیریاں پناہاں دی ہے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈا مالک تے خالق تو ہے عرش والیا ساڈا داتا تے رازق تو ہے عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں رحمتاں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو پالنا ہے تو کیویں جائیے در چھڑ کے سانو پالنا ہے تو کیویں جائیے در چھڑ کے تیرے بوئے وچ بیٹھے ہاں لکیراں کڈ کے سانو پالنا ہے تو کیویں جائیے در چھڑ کے تیرے بوئے وچ بیٹھے ہاں لکیراں کڈ کے دئیے اکھیاں دا پانی نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں رحمتاں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈی معاف تو ہر ایک خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے ساڈی معاف تو ہر ایک خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے ساڈی معاف تو ہر ایک خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے تیرے خزانے اچ کیڑی کوئی تھوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا اے منیا میں تیرے بوئے سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لے کے او سجدہ نہیں اے منیا میں تیرے بوئے سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لے کے او سجدہ نہیں پر ساڈا تیرے باجوں نہیں کوئی اور مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں رحمتاں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطہ صاحبوں اور عزیز ساتھیوں اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے وہ کام میں کہ جس مالک کائنات نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے دین نال اور اپنے گھر مسجد نال محبت کرن دی توفیق عطا کیتی ہے اور اس گئے گزرے مادی پرفتن دور دے اندر اللہ نے
سانو اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ مالک دے کولوں درد دل نہ دعا کرو، اللہ تعالیٰ میری اور تساں سب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اللہ ساڈی اج دی حاضری نو قیامت والے دن ساڈے واسطے ذریعہ نجات اور کامیابی دا سبب بنائے۔ حضرات ذی وقار، دنیا کائنات دا نظام اے اللہ دی رحمت نال چل رہا، اس بات اندر ذرا برابر بھی شک نہیں کہ پوری کائنات دا نظام اللہ دی رحمت نال رما دمائے اور اللہ دی رحمت نال چل رہا، اور کتنا پیارا نظام ہے اللہ رب العالمین دا کہ دنیا کائنات دے اندر جیڑا بندہ اللہ ذوالجلال نو مندا ہے او دے تے بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہے، اور جیڑا بندہ اللہ دی ذات نو نہیں مندا، اللہ دی بات نو نہیں مندا، او دے تے بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہے۔ اور جیڑا بندہ توحید پرست ہے، اللہ ذوالجلال والاکرام دی وحدانیت نو منن والا، او دے تے بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہے۔ اور دنیا دے اندر جیڑا شرک جیسے بہت بڑے گناہ دا ارتکاب کر بیٹھدا ہے، او دے تے بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہو رہا۔ دنیا دا نظام دیکھ لو کہ اگر کوئی بندہ کسے بندے کول جائے اور او دے کولوں کوئی چیز لے، کوئی غلہ لے، پیسے لے، اور بار بار او دے کول جائے تے چیزاں لے کے آئے، اور کسے موقع تے او دے خلاف کوئی گل کر دوے، کوئی گالی گلوچ کر دوے، اور اس بندے نو پتہ لگ جائے کہ جڑا میرے کول غلہ لے کے جاندا، میرے کولوں پیسے لے کے جاندا، جہدیاں میں ضرورتاں پوریاں کرنا، او میرے خلاف گلاں کردا ہے، یقیناً وہ بندہ او دے واسطے دروازے بند کر دے گا۔ وہ کہے گا کہ میرے گھروں کھا کے، میرے کولوں گلہ لے کے، میرے کولوں پیسے لے کے ضرورتاں پوریاں کرنے والیا میرے خلاف ہی گلاں کرنا ہے، اور میرے اوتے کیچڑ اچھالنا ہے، اور میرے بارے بکواس کرنا ہے، یقیناً وہ بندہ او دے واسطے دروازے بند کر دے گا۔ حضرات میری تیری تے دور دی بات ہے، سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک صحابی ہے جنہ دا نام ہے حضرت مصطح رضی اللہ تعالی عنہ، انہاں دا ماہانہ خرچہ اٹھاندے نے، انہاں نو ماہانہ خرچہ دیندے نے، تعاون کردے نے، تے اے صحابی نے حضرت ابو بکر صدیق دی بیٹی دے خلاف گلاں کیتیاں، اور انہاں منافقاں دیاں سازشاں دے اندر اے بھی شریک ہو گیا، تے حضرت ابو بکر صدیق نو پتہ چلیا، تے حضرت ابو بکر صدیق نے او دا ماہانہ خرچہ بند کر دیتا۔ دیکھ لو کتنے بڑے صحابی نے، اے انسان دی فطرت ہے، جدو اللہ دا قرآن آیا، اللہ دا کلام آیا کہ ایسا نہ کریا کرو کہ اگر کوئی بندہ تہاڈی تباہ دے خلاف گل کرے تسی او دا رزق بند کر دو، روزی بند کر دو، تو حضرت ابو بکر صدیق نے فوراً ہی انہوں نے غلہ بحال کر دیتا، خرچہ بحال کر دیتا۔ لیکن میں دسنا چاہنا کہ انسان یہ برداشت نہیں کرتا کہ کوئی بندہ وہ خلاف گل کرے، لیکن اللہ ذوالجلال والاکرام دے میں حوصلے تو قربان جاواں، حضرات ذی وقار انہاں دے اوتے تے اللہ دیاں رحمتاں ہو ہی رہیاں نے، جڑے اللہ دے سامنے سجدے کردے نے، رکوع کردے نے، قیام کردے نے، نمازاں پڑھدے نے۔ میں اللہ دے حوصلے تو لکھ جان قربان کر دواں، اللہ انہاں تے بھی اپنی رحمتاں کر رہا ہے، انہاں نو بھی روزی دے رہا، رزق دے رہا، اور جنہاں نے سال بعد بھی کدی اللہ دے سامنے سجدہ نہیں کیتا، وہ جڑے اللہ نو چھڈ کے غیراں نو پوجدے پھردے نے، وہ غیراں دے سامنے اپنے سر جھکاندے پھردے نے، میں قربان جاواں اللہ پھر بھی انہاں نو روزی دے رہا، رزق دے رہا۔ حضرات ذی وقار میں اللہ دیاں رحمتاں دے متعلق چند باتاں کراں گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے، صحابہ آپ دے کول بیٹھے نے، تے ایک بندہ آیا سواری تو اتریا، تے انج کر کے 2 نفل نماز پڑھدا ہے،
دو نفل نماز پڑھن تو بعد یہ دعا کرتا ہے، انہیں آسمان والے وال ہاتھ چکے دعا کی کرتا ہے، کہنے لگا اللہ سونیا میرے تے اپنے نبی دے اتے رحمت کر دے اور اس رحمت وچ کسے ہور نو شریک نہ کریں، اللہ میرے تے اپنے نبی تے رحمت کریں، ہور کسے نو اس رحمت وچ شریک نہ کریں۔ تو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ ویکھو ایک کملا ہو گیا ہے، انہیں اللہ دی رحمت نو محدود کر دیتا، انہیں سمجھا اللہ دی رحمت کوئی بڑی تھوڑی ہے، حالانکہ آپ فرماندے نے کہ اللہ دی رحمت دے 100 حصے نے، اللہ دی رحمت دے 100 حصے نے، اور ایک حصہ اللہ ذوالجلال والاکرام نے پوری دنیا تے تقسیم کر دیتا ہے، اور اسے ایک رحمت کا نتیجہ ہے کہ ماں اپنے بیٹے تو جان قربان کر دیندی ہے، اور باپ اپنے بیٹے اپنی اولاد دی خاطر محنتاں مزدوریاں کرتا ہے، اوور ٹائم لگاندا ہے، اور گرمی دے موسم تے اندر دیہاڑیاں کرتا ہے، مزدوریاں کرتا ہے، اور اسے ایک رحمت دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نے ماپیاں دیاں دلاں دے اندر اولاد دی محبت پیدا کر دیتی ہے، اور اولاد دیاں دلاں دے اندر ماں باپ دی محبت پیدا کر دیتی ہے، اور اسے ایک رحمت کا نتیجہ ہے کہ بڑے بڑے خون خار جانور جڑے نے اور جڑے انساناں دیاں بوٹیاں تک نوچ لیندے نے وہ بھی اپنے بچیاں دے اتے پیر رکھنا گوارا نہیں کردے۔ حضرات ذی وقار اسے ایک رحمت کا نتیجہ ہے کہ دنیا کائنات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک دوسرے دے دل اندر محبت پیدا کر دیتی ہے۔ آئیے ذرا غور کرتے جانا وہ اللہ کنا رحیم تے کنا کریم ہے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے ہو، فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ میں قربان جاواں اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر بہت سارے مقامات دے اتے اپنے مومن بندیاں نو مخاطب کیتا ہے، اللہ نے اپنے مومن بندیاں نال گل کیتی ہے، اللہ نے اپنے اچھے بندیاں نال گل کیتی ہے، اللہ نے نیکوکار بندیاں نال گل کیتی ہے، لیکن اس مقام تے اللہ ذوالجلال والاکرام نے اپنے گناہگار بندیاں نال گل کیتی ہے۔ اللہ اپنے گناہگار بندیاں نو مایوس نہیں کرنا چاہتے، اللہ ذوالجلال والاکرام اپنے گناہگار بندیاں نو اپنی رحمت دا دلاسا دے رہے نے، اللہ ذوالجلال اپنی رحمت دیاں امیداں دلا رہے نے، اور کئی بندے ایسے ہوندے نے اور جڑے گناہ کرتے رہندے نے گناہ کرتے رہندے نے، آخر اللہ دی رحمت تو مایوس ہو جاندے نے، وہ سمجھتے نے ہن اللہ نے کیڑے میرے گناہ معاف کرنے نے، میں 40 سال 50 سال گناہ کرتا رہا ہوں نمازاں پڑھن دا کی فائدہ ہے، ہن دعاواں کرن دا کی فائدہ ہے، ہن نیکیاں کرن دا کی فائدہ ہے، میں اینے گناہ کیتے نے بھلا اے وی اللہ نے میرے گناہ معاف کرنے نے۔ اللہ ایسے بندیاں نو تسلیاں دے رہے نے، اللہ رحمت دیاں امیداں دلا رہے نے، اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی میرے گناہگار بندیاں نو اعلان کر کے کہہ دے ہو، اللہ فرماندے نے اے میرے گناہگار بندے ہو جنہاں نے اپنی جاناں تے ظلم کر لے، جنہاں نے گناہ کیتے نے، اللہ ذوالجلال فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، اللہ فرماندے نے میری رحمت تو مایوس نہ ہویا جے، میری رحمت تو نا امید نہ ہویا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ یغفر الذنوب جميعا، بے شک اللہ سارے گناہ معاف کر سکتا ہے، انہ هو الغفور الرحیم، کیونکہ
کیونکہ اللہ معاف کرن والا ہے، اللہ رحمتاں نازل کرن والا ہے۔ حضرات ذی وقار ذرا غور کردے جانا، میں قربان جاواں مالک دیاں مہربانیاں تو، میں صدقے جاواں مالک دیاں مہربانیاں تو۔ اللہ کنا محبت کردا ہے اپنے بندیاں دے نال۔ حضرات میں تے کہنا وا اونا پیار 70 ماواں اپنے ایک پتر نال نہیں کر دیاں۔ 70 ماواں ہون تے اونا 70 ماواں دا ایکو ہی پتر ہوئے، وہ اینا پیار تے 70 ماواں اپنے ایک پتر نال نہیں کر دیاں۔ وہ اینا پیار تے 70 نبی اپنے ایک امتی نال نہیں کر دے، اور جنہ پیار اللہ اپنے بندے نال کردا ہے۔ اللہ تاں ہی تے اعلان کر رہے نے، اللہ فرماندے نے او میرے گناہگار بندے ہو، او میرے سیاہکار بندے ہو، اوے اپنی راتاں تے دن گناہاں اندر گزارنے والو، میری رحمت تو نا امید نہ ہویا جے ایک مرتبہ رون والا منہ بنا کے میرے کولوں معافی منگنا تیرا کام ہے۔ ان اللہ یغفر الذنوب جميعا، مینوں رب کنے آکھنا ہے جے میں تیری ساری زندگی دے گناہاں نوں معاف نہ کردا واں۔ اوے اللہ جتھے قہار ہے، اللہ جتھے جبار ہے، اوتھے اللہ ستار بھی ہے، غفار بھی ہے۔ حضرات ذی وقار اللہ دیاں رحمتاں تے ذرا غور کردے جانا۔ اللہ ذوالجلال والاکرام اپنے مومن بندیاں نوں بھی نواز دے نے، تے جڑے اللہ ذوالجلال دے گناہگار بندے نے، اور جڑے رب دا در چھڈ کے دوسریاں نوں داتا سمجھ لیندے نے، مشکل کشا سمجھ لیندے نے، اللہ انہاں نوں بھی روزیاں دے رہا ہے۔ حضرات ذی وقار ذرا غور کردے جانا، اللہ ذوالجلال بھی رحمت، اللہ ذوالجلال بھی رحمتاں کرن والا ہے۔ اللہ ذوالجلال کی وانت ارحم الراحمین، اللہ رحمتاں کرن والا ہے، اللہ رحیم بھی ہے، اللہ کریم بھی ہے۔ آئیے ذرا غور کردے جانا، اللہ بھی رحمت ہے تے اللہ دا نبی بھی رحمت ہے۔ اللہ ذوالجلال نے اپنے نبی دے بارے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ فرماتے نے اے میرے پاک نبی، میں تانوں سارے جہاناں واسطے رحمت بنا کے بھیجے آئے۔ یہ اس ایک رحمت کا نتیجہ ہے کہ اللہ ذوالجلال والاکرام دے پاک نبی پوری کائنات واسطے بلکہ سارے جہاناں واسطے رحمت بن کے آئے نے۔ اور کنا کہ رحمت بن کے آئے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے جنگ بدر ہوندی ہے تے جنگ بدر دے اندر کچھ کافر جیڑے نے مارے جاندے نے، قتل ہو جاندے نے، تے کچھ قیدی بنا کے لے آندے جاندے نے۔ حضرات ذی وقار مسجد نبوی دے نال انہاں نوں لے آ کے بن دتا جاندا ہے، انہاں دے ہاتھ بھی بننے جاندے نے، انہاں دے پیر بھی بننے جاندے نے، تے انہاں قیدیاں دے اندر میرے نبی دا چچا عباس بھی ہے جو اجے مسلمان کوئی نہیں ہویا، میرے نبی دا چچا عباس بھی ہے۔ حضرات ادھی کو رات دا ٹائم ہوندا ہے، آمنہ دے لال اپنے بستر تے پئے نے، تے میرے آقا نوں نیند نہیں آ رہی، کدے میرے آقا دائیں کروٹ بدل دے نے، کدے میرے نبی بائیں کروٹ بدل دے نے، کدے میرے آقا اٹھ کے بیٹھ جاندے نے، کدے میرے آقا لیٹ جاندے نے۔ حضرات کسے پوچھیا سونیا اینے بے چین تے بے قرار کیوں؟ میرے آقا فرماندے نے میرے صحابہ اے جڑے قیدی بننے نے انہاں دی آہو بکا مینوں سکون نہیں لین دیندی، انہاں دیاں چیخاں میرے دل تے اثر کردیاں نے، اے کراندے نے، اے ہائے ہائے کردے نے تے میرے کولوں برداشت نہیں ہوندا۔ حضرات یہ اللہ دی ایک رحمت دا نتیجہ ہے کہ میرے نبی کافراں دے درد نوں بھی اپنے سینے اندر محسوس کردے نے۔ اور کون میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرات ذی وقار میرے آقا مصلی تے کھڑے ہو جاندے تے میرے آقا علیہ السلام ساری رات مصلی تے کھلو کے روندیاں گزار دیندے تے میرے آقا کی آندے اللہم امتی رب امتی، اللہ میری امت نو معاف کر دے۔ اللہ دے پاک پیغمبر امت دے درد دے اندر روندے، اور کون میرے آقا علیہ الصلوۃ والسلام گھر بے مثال آقا دا
رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے امت دے لئی دعاواں سرکار کر دے رہے قرآن دا خلاصہ ہے قرآن دا خلاصہ ہے اخلاق میرے آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا کہ جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا اور مارا تے مارا کھا کے کلمہ پکار دا حبشی بلال آقا تو جند جانوار دا مارا تے مارا کھا کے کلمہ پکار دا حبشی بلال آقا تو جند جانوار دا کہ جنت دے وچ بھی پھردا ہے جنت دے وچ بھی پھردا ہے اے بلال میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کہ جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا میرے آقا بھی رحمت بن کے آئے نے اور سارے جہانہ واسطے رحمت بن کے آئے نے اور اللہ دی ایک رحمت کا نتیجہ ہے کہ میرے پاک پیغمبر اسلام جانوراں واسطے بھی رحمت بن کے آئے میرے آقا پرندیاں واسطے بھی رحمت بن کے آئے میرے نبی اپنیاں واسطے بھی رحمت بن کے آئے میرے نبی بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے حضرات میرے پاک پیغمبر اسلام دی رضائی پین سیدہ شیمہ آندیاں نے تے میرے پاک پیغمبر اسلام دے سامنے آ کے کہندیاں نے کہ سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں ہاں تیری بہن رضائی تے تویں ویر پیارا میں شیمہ میری ماں حلیمہ تے اسی دوویں تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاندی تے میں ساں تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیو پیر جگاندا تے ملے اے شان او چہرہ صحابہ تیرے پکڑ لے آندا اج کنب قبیلہ میرا تے میں بھی ویرا قیدن ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے پاک پیغمبر اے گل سن کے پاک پیغمبر تے روئے نبی سہارے
بہن شیما نال 6000 قیدی نے میرے نبی دی رحمت دا اندازہ لگاؤ. میں گل شارٹ کٹ کرنا چاہنا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہن لگی سونیا میں تیری او بہن رضائی ہاں جڑی بچپن دے اندر تینوں کھڈاندی رہی ہاں. اج سونیا میں قیدن بن کے تیرے دروازے تے آ گئی ہاں. میرے نبی نے گل سنی ہے حالانکہ بہن کلمہ نہیں پڑھیا اجے مسلمان کوئی نہیں ہوئی. میرے نبی نے اپنے موڈیاں تو چادر لا کے اپنی بہن شیما دیا پیراں دے تھلے بچھا دیتی ہے. حضرات ذی وقار تے بہن آندی ہے ویرا جے میرے تے ترس کھانا ہے تے نال دیاں قیدیاں نو آزاد کر دے. میرے نبی نے بہن دی گل مننی ہے. حضرات 6000 قیدیاں نو آزاد کر دیتا ہے اور میرے نبی دا رویہ ویکھ کے 6000 قیدی کلمہ پڑھ کے مسلمان بن جاندے نے. میں دسنا چاہنا اللہ دی ایک رحمت دا نتیجہ ہے کہ میرے نبی سارے جہاناں واسطے رحمت بن گئے نے. اپنے واسطے بھی رحمت بن گئے بیگانیاں واسطے بھی رحمت بن گئے. اور اللہ دے نبی بھی رحمت نے تے اللہ دا قرآن بھی رحمت ہے. حضرات ذی وقار میرے اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. فرمایا اے قرآن مومنہ واسطے شفا بھی ہے تے مومنہ واسطے رحمت بھی ہے. حضرات یہ اللہ دی ایک رحمت کا نتیجہ ہے کہ قرآن بھی مومنہ واسطے رحمت ہے. حضرات اگر دنیا تے بندہ قرآن پڑھتا ہے تاں بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے. دنیا تے قرآن پڑھن والا بندہ قیامت والے دن اللہ دے دربار اندر جائے گا. میرے نبی فرماندے نے اس بندے دا چلان جہنم دی طرف کٹیا جا چکیا ہے. یہ گناہگار بڑا ہے سیاہ کار بڑا ہے پر قرآن پڑھدا رہیا قرآن نال محبتاں کردا رہیا ہے. میرے آقا فرماندے نے جہنم والے دا چلان کٹیا جائے گا. انج جہنم وال جانا چاہے گا قدم چکے گا تے ادھروں قرآن آ جائے گا تے قرآن کہے گا اللہ سونیا اللہ میری سفارش من کے اس بندے نو معاف کر دے. اے قرآن بھی رحمت بن جائے گا. اوے دو انعام خدا بند کیتے اوے اوپر اہل ایمان ایک قرآن تے دوجا محمد اوے سرور دوواں جہان. قرآن بھی رحمت ہے تے صاحب قرآن بھی رحمت ہے اور اے اللہ دی ایک رحمت کا نتیجہ ہے. اور میرے دوستو میرے بزرگوں اے اولاد بھی اللہ دی رحمت ہے. اولاد اللہ دی رحمت ہے. اگر اس رحمت دا ادا قدر دا اندازہ لگانا ہی اس بندے کو جا کے پوچھ جنہوں سال ہا سال روندیاں گزر گئے نے سال ہا سال تڑپدیاں گزر گئے نے. اللہ نے اولاد والا میٹھا میوہ انہوں عطا نہیں کیتا. حضرات ذی وقار اس رحمت دا سوال کرنا ہے تے صرف اللہ ذوالجلال کولوں کرنا ہے کیونکہ نبی بھی اس رحمت دا سوال اللہ کولوں کر دے گئے نے. اے جناب زکریا علیہ السلام نے حضرات ذی وقار عمر 80 سال دے قریب ہو گئی ہے. انج بی بی مریم نو بے موسم غیر موسم پھل کھاندیاں ویکھیا تے کہن لگے اللہ جے مریم نو بے موسم پھل دے سکنا ہے تے کی گل ہے اللہ مینوں بے موسمہ بیٹا نہیں عطا کر سکدا. حضرات ذی وقار 80 سال گزر گئے نے. حضرات کسے دا دروازہ نہیں کھٹکھٹایا. جدوں بھی منگے آئے مالک دے کولوں منگے آئے. اولاد اللہ دی رحمت ہے تے اے رحمت صرف اللہ ہی عطا کر سکدا ہے. اللہ تو علاوہ کوئی نہیں دے سکدا. تے حضرت زکریا علیہ السلام نے اپنا سر سجدے اندر سٹیا اللہ کولوں دعا کرنی شروع کر دیتی ہے اللہ مینوں بھی بیٹا عطا کر دے. اے اللہ ذوالجلال نے قرآن اعلان کر دیتا ہے. اللہ فرماندے نے کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا. دیکھ لو اللہ نے ایتھے اولاد نو رحمت آکھیا ہے. اللہ فرماندے نے میرا نبی زکریا چپ کے میرے کولوں رحمت دا سوال کردا رہیا یعنی اولاد دا سوال کردا رہیا. فرمایا اے دے چپ کے منگن دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اینی رحمت رکھ دیتی اینی برکت رکھ دیتی. فرمایا میں اس نبی نو ایک بیٹا بھی عطا کر دیتا اور اس بیٹے دا نام ہی میں آسمان تے حضرت یحییٰ علیہ السلام رکھ دیتا.
اور تیاں پت دیندا ہے آسمان والا، اور تیاں پت دیوے آسمان والا، اور تیاں پت دیوے آسمان والا، تیاں پت دیوے آسمان والا، تو منگیا بھی او دے کولوں کر بندیا، اے تو ویکھیا نہیں ٹوراں تے ڈنگرانو، کون انہاں دے اجڑ ودان والا، او تیاں دیوے پت دیوے اس دی رضا، او کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا، او لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، اے سارے اختیار میرے اللہ کولنے، اے سارے اختیار میرے اللہ کولنے۔ حضرات ذی وقار اے اولاد اللہ دی رحمت دے دا سوال اللہ کولوں کریا کر، اس تو بعد اے بارش بھی اللہ دی رحمت ہے، اے بارش دا ایک ایک قطرہ اللہ دی رحمت ہے۔ حضرات ذی وقار اگر بارش دی قدر و قیمت دا اندازہ لگانا ہی انہاں علاقے اندر جا جتھے بارشاں نہیں ہوندیاں، حضرات ذی وقار او لوگ بارش دے ایک ایک قطرے نو ترس دے نے۔ حضرات ذی وقار اے بارش اللہ دی رحمت ہے، اور بارش ہوندی ہے زمین انگوریاں پیدا کر دیئے، زمین چوں پھل پھول اگ دے نے۔ حضرات ذی وقار بارش دی وجہ تو اللہ ذوالجلال اپنے بندیاں نو رزق دین دے نے، اور میرے دوستو میرے بزرگوں، اور رزق دا ذمہ بھی اللہ ذوالجلال والاکرام نے لیا ہے، اور اللہ بارش دے ذریعے اپنی رحمت دے ذریعے اپنے بندیاں نو رزق دیندا ہے۔ اور ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، اور ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، اے ہو رب دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے۔ اور جویں بندیا تیرا سارا ایک ہے، اویں رب رحمان دا در ایک ہے، جویں بندیا تیرا سارا ایک ہے، اویں رب رحمان دا در ایک ہے، اویں رب رحمان دا در ایک ہے، تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے۔ اللہ شارغ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، اللہ شارغ تو نزدیک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، او دا جگ تے کوئی نہ شریک دسے، اے ہو قل ہو اللہ احد اللہ صمد سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے۔ ایک اور بولیا تے آندا اے خالق کل، اے مالک کل، اے رازق کل، اے حاکم کل، کوئی تیری صفتیں پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم ہوا تب می برسا۔ یہ بارش اللہ دی رحمت ہے تے اللہ تو علاوہ انہوں کوئی نہیں برسا سکدا۔ اللہ جتھے چاہے اپنی رحمتاں نازل کر دوے، اللہ جتھوں چاہے اپنی رحمتاں روک لوے۔ حضرات ذی وقار اللہ ذوالجلال والاکرام نے اپنی رحمتاں روک لیاں۔ جناب حضرت سلیمان علیہ السلام اپنا لاؤ لشکر لے کے جاندے نے کہ اللہ کو رحمت دی بارش واسطے دعا کریے۔ حضرت موسیٰ علیہ السلام اپنا لاؤ لشکر لے کے اللہ کو بارش منگن واسطے جا رہے نے، اور میرے نبی ممبر تے کھڑے نے۔ ایک صحابی کہنے لگا سونیا بارش واسطے دعا کرو، میرے پاک نبی نے ممبر تے کھلو کہ اگر دعا کیتی ہے تے آسمان والے کولوں کیتی ہے، او کوئی تیری صفتیں پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب
حکم ہوا تب می برسا، اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا، قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، اے مکھی تو بنانا دور رہا، اقبال بھی بدلا جا نہ سکا، مجبور رہا محبوب تیرا، کشتی پہ پسر کو بٹھا نہ سکا۔ حضرات زیوکار حضرت نوح علیہ السلام حضرات اپنے ساتھیاں نو لے کے انج پانی دا عذاب آن والا ہے، حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کی دی ہے، حضرت نوح علیہ السلام دا اپنا بیٹا سامنے پانی اندر غرق ہوندا نظر آ رہا، اللہ نے یہ دیتے اپنی رحمتاں دے دروازے بند کر دیتے۔ حضرات زیوکار اللہ جدے تے اپنی رحمتاں دے دروازے کھول دے، پوری دنیا مل کے بھی وہ دیتے رحمتاں دے دروازے بند نہیں کر سکتی، اور جدے تے اللہ رحمتاں دے دروازے بند کر دے حضرات پوری دنیا مل کے دروازے نہیں کھول سکتی۔ اے پیغمبر دا بیٹا ہے تے اللہ ذوالجلال نے یہ دے اپنی رحمتاں دے دروازے بند کر دیتے نے، کیوں؟ اے نبی دا گستاخ ہے، اپنے باپ دا نافرمان ہے، اللہ نو کہنے لگی اللہ میرا بیٹا میری اکھاں دے سامنے غرق ہوندا نظر آ رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے اے میرے نبی یہ سوال میرے کو مڑ کے نہ کریں کیونکہ میں یہ واسطے اپنی رحمتاں دے دروازے بند کر دیتے ہیں۔ حضرات زیوکار بارش اللہ دی رحمت ہے، اور جدوں یہ رحمتاں ہوندیاں نے اللہ ذوالجلال اپنے بندیاں واسطے رزق پیدا کرتا ہے۔ او خالق سارے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے، اونوں خالق ہونا بھبدا اے، اسے دئی سب پہ سارے نے۔ سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے۔ اللہ اکبر کبیرہ، او دا جاری لنگر کھانا اے انہوں کھاندا کل زمانہ اے، او دا شانتا شہانہ اے، او دے درد منگتے سارے نے۔ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے۔ کتے بلبل باغ بغیچے نے، کتے کادے سبز گلیچے نے، کتے کلیاں اوپر نیچے نے، خوشبو نال مہکن سارے نے۔ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے۔ پتہ لگدا اے بارش بھی اللہ دی رحمت ہے، ایدا سوال بھی کرنا ہے تے اللہ ذوالجلال والاکرام دے کولوں کرنا ہے۔ اور حضرات زیوکار ذرا غور کر دے جانا، اے اللہ دی ایک رحمت دا نتیجہ ہے کہ دنیا کائنات دے اندر اللہ ذوالجلال نے ماں باپ دے دل دے اندر اولاد دی محبت پیدا کر دیتی ہے۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام ایک سفر تو واپس آ رہے نے، میرے نبی دیاں نظرہ ایک عورت تے پیندیاں نے۔ اس عورت نے ہانڈی رکھی ہے چولہے دے اوتے، انج کر کے اگ نو بال دیے، اگ نو پھوکا مار دیے تے اپنے بیٹے نو سینے نہ لایا ہے۔ جدوں اگ تیز ہو جاندی ہے تے جلدی نال ہی اپنے بیٹے نو پیچھے کر لیندی ہے۔ میرے نبی یہ منظر ویکھ کے زاروں کے تار رو پیندے نے۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ مینوں اے تے دسو نا کیا اے عورت برداشت کرے گی کہ اے دا بیٹا جہنم اندر چلا، اے دا بیٹا اگ اندر چلا جائے؟ صحابہ کہنے لگے سونیا ایک ماں کیویں گوارا کر سکدی ہے کہ او دا بیٹا اگ اندر چلا جائے؟ میرے آقا فرماندے ہیں جے ایک ماں اپنے بیٹے نو اگ اندر سٹنا گوارا نہیں کر دی تے اللہ ذوالجلال والاکرام اپنے بندے نو جہنم اندر سٹنا کیویں گوارا کر لوے گا؟ اودیاں تے رحمتاں ہی بڑیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے میرے صحابہ کوئی بندہ بھی اپنے عملاں دے سر تے اللہ دی جنت وچ نہیں جا سکدا۔ حضرات زیوکار ہے جڑیاں اسی نمازاں پڑھنے ہاں، قرآن پڑھنے ہاں اور اسی روزے رکھنے ہاں، حضرات انہاں دے سر تے اسی جنت وچ نہیں جا سکدے۔ اوے جنت وچ جانا ہے تے صرف اللہ دی رحمت نال جانا ہے، لیکن اے نیکیاں اللہ دی رحمت نو حاصل کرن دا نتیجہ ہے۔ حضرات زیوکار اے نیکیاں اللہ دی رحمت نو حاصل کرن دا سبب ہے۔ میرے دوست اور میرے بزرگوں، جویں میرے نبی نے فرمایا کہ کچھ لوگ ایسے نے جنہاں وال اللہ نظر رحمت نال نہیں ویکھے گا، گناہگار بندے جنہاں واسطے اللہ نے رحمت دے دروازے بند کر دیتے۔ جیڑا بندہ اپنے ماں باپ نو ستاندا ہے اے دے واسطے بھی اللہ ذوالجلال نے رحمت دے دروازے بند کر دیتے، اور جیڑا
جڑا بندہ ہمیشہ شراب پیندا ہے یہ واسطے بھی اللہ نے رحمت دے دروازے بند کر دیتے اور جڑا بندہ کسے تے احسان کر کے کسے تے نیکی کر کے جتلاندا ہے اے فلاں موقع تے میں تیرے تے احسان کیتا میں تیرے تے نیکی کیتی اور کسے نال احسان کر کے نیکی کر کے جتلایا نہ کر بلکہ وہدا اجر اللہ کولوں منگیا کر اودیاں رحمتاں دا سوال کریا کر میرے آقا فرماندے نے انہاں تیناں بندیاں واسطے اللہ نے اپنی رحمت دے دروازے بند کر دیتے نے پتہ لگدا ہے جے بندہ گناہ کرے رحمت دے دروازے بند بھی ہو جاندے نے جے بندہ نیکی کرے تے رحمت دے دروازے کھل جاندے نے اور نیکیاں اللہ دی رحمت دے دروازے کھولن واسطے کریا کر اے نہ کیا کر کہ میں نیکیاں کر کے جنت حاصل کر لئیے یا میں جنتی بن گیا ہاں میرے آقا فرماندے نے اللہ اس جوڑے تے رحمت کرے میرے نبی اللہ کو رحمت دی دعا کرن دے نے آقا فرماندے نے اللہ اس جوڑے تے رحمت کرے یعنی اس میاں بیوی تے رحمت کرے جڑے رات نو تہجد دی نماز پڑھن واسطے اٹھ دے نے اگر بیوی نہیں اٹھ دی تے خامد انہوں بیدار کردا ہے اگر خامد نہیں اٹھدا تے بیوی انہوں بیدار کر دیے نماز تہجد پڑھن واسطے میرے نبی انہاں واسطے رحمت دی دعا کرن دے نے اور قیامت دیاں دیواراں تک جڑے میاں بیوی اٹھ کے تہجد دیاں نمازاں پڑھتے رہن گے میرے نبی دیاں رحمت دیاں دعاواں انہاں دے کام آوندیاں رہن گیاں میرے پیغمبر دیاں دعاواں انہاں نوں لگدیاں رہن گیاں پتہ ہے لگدا گناہاں نال رحمت دے دروازے بند ہو جاندے نے نیکیاں دے نال رحمت دے دروازے کھل جاندے نے اس واسطے نیکیاں کر کے اترایا نہ کر تکبر تے غرور نہ کریا کر بلکہ او دی رحمت دا سوال کریا کر نماز پڑھ کے اے کیا کر اللہ میں نماز پڑھی ہے اللہ میں اوویں نماز نہیں پڑھ سکیا جویں حق سی پر اللہ اپنی رحمت نال قبول کر لئی میرے دوستو اودوں کامیابی ملنی ہے جدوں او دیاں رحمتاں ہوئیاں میرے آقا فرماندے نے کوئی بندہ اپنے عملاں دے سر تے جنت وچ نہیں جا سکے گا صحابہ کہن لگے سونیا کیا تسی بھی اپنے عملاں دے سر تے رب دی جنت وچ نہیں جا سکدے میرے آقا فرماندے نے میرے صحابہ میں بھی اگر جنت وچ جاواں گا تے اس عرشاں والے رب دی رحمت نال جاواں گا ایک اللہ دا ولی اللہ دا پیارا انہیں جنگل اندر جا کے ڈیرے لا لینے وہ ساری زندگی انہیں رب رب کردیاں گزار دیتی ہے انہیں ساری زندگی رب دے سامنے روندیاں گزار دیتی ہے اور دنیا نالوں رشتے توڑ کے ایک جنگل اندر جا کے ڈیرے لا لیندا ہے اور ساری زندگی باتاں کردیاں گزار دیتی ہے حضرات ذی وقار آخر موت دا وقت آ جاندا ہے اے دنیا تو چلا جاندا ہے میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال والاکرام اس بندے نو اپنے سامنے کھڑا کرے گا اللہ کہن گے او دسو بندیا تیرے نام اعمال وچ ایک گناہ بھی نہیں نیکیاں ہی نیکیاں نے نیکیاں ہی نیکیاں نے مینوں دس اج تو میری جنت وچ جانا ہے اپنے عملاں دے سر تے جانا ہے یا اللہ دی رحمت دے سر تے جانا ہے کہن لگا اللہ سونیا میں ساری زندگی گناہاں تو بچدا رہیا جنت وچ جان واسطے میں ساری زندگی نیکیاں کردا رہیا تیری جنت خریدن واسطے اللہ جی اجے بھی تیری رحمت نال ہی جنت وچ جانا ہے پھر اینیاں نیکیاں کرن دی کیڑی لوڑ سی اللہ میرے نامہ اعمال وچ نیکیاں ہی نیکیاں نے گناہ ہے ہی کوئی نہیں اللہ میں تے اپنے عملاں دے سر تے تیری جنت وچ جاواں گا اللہ کہن گے میرے فرشتے ہو ایدی ایک اکھ دا ڈیلا کڈ لو ڈیلا کڈیا جائے گا ایک پلڑے اندر رکھیا جائے گا تے دوسرے پلڑے دے اندر ایدی زندگی دیاں ساریاں نیکیاں رکھیاں جان گیاں اللہ ذوالجلال کہن گے وزن کیتا جائے میرے دوستو ایک اکھ دا ڈیلا وزنی ہو جائے گا ساری زندگی دیاں نیکیاں ہولیاں تے ہلکیاں ہو جان گیاں اللہ کہن گے او میرے بندے ساری زندگی نمازاں پڑھدا رہیا ہے ساری زندگی نیکیاں کردا رہیا ہے تو تے میری ایک نعمت دا حق بھی ادا نہیں کر سکیا سجدے ڈگ پوے گا کہے گا اللہ میرے کولوں غلطی ہو گئی ہے اللہ میں انیاں نیکیاں کرن دے باوجود بھی جنت وچ جانا ہے تے تیری رحمت نال ہی جانا
جانا ہے۔ او اللہ کو رحمت دی دعا منگنی چاہیے، نیک اعمال کر کے یہ دعا کریا کرو، اللہ میرے تے اپنی رحمتاں دا نزول کر دے۔ اور میرے تیرے باپ نے بھی اللہ کو اودیاں رحمتاں دا سوال کیتا، حضرت آدم علیہ السلام تے مائی حوا یہ بچھڑ جاندے نے، تے جدوں اللہ ذوالجلال والاکرام نے موقع دیتا حضرت آدم کی آندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ سونیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا، اللہ میرے تے اپنی رحمتاں دا نزول کر دے۔ ساڈے باپ آدم علیہ السلام نے بھی اودیاں رحمتاں دا سوال کیتا، میرے دوستو سانو بھی اودیاں رحمتاں دے سوال کرنے چاہیے نے، اور اودیاں رحمتاں منگنیاں چاہیے نے، کہ اودی رحمت تو بغیر بھی کوئی بندہ جنت وچ نہیں جا سکدا۔ آئیے ذرا غور کرتے جانا، میرے پاک پیغمبر اسلام نے فرمایا اللہ دی رحمت دے 100 حصے نے، اللہ نے ایک حصہ دنیا تے تقسیم کیتا ہے، ہر طرف اللہ دیاں رحمتاں نظر آ رہی نے، اسی اینے گناہگار اینے پاپیاں، اس دے باوجود اللہ سانو زمین تے رہن بھی دے رہا ہے، سانو روزیاں بھی دے رہا ہے۔ حضرات ذی وقار اسی گناہ بھی کرنے پر اللہ سانو موقع تے پکڑدا بھی نہیں، حضرات ذی وقار اسی گناہ کرنے اللہ ساڑے گناہ نشر بھی نہیں کردا۔ اج میرے تیرے چو ہر بندہ ہی گناہ گار ہے، ہر بندہ ہی خطا کار ہے، پر اللہ نے عیباں تے پردے پائے نے، اے بھی اللہ دی رحمت ہے۔ اور بندیاں دا حال تے اے ہے نا کہ اگر کسے نو کسے دے گناہ دا پتہ چل جائے، حضرات ذی وقار وہ تے نشر کر دیندا ہے، وہ لوگاں نو دسدا پھردا ہے اے فلاں اندر تے اے عیب ہے، فلاں اندر اے گناہ ہے۔ میرے دوستو میرے بزرگو، بندہ بندے دے گناہاں تے پردہ نہیں پاندا، لیکن آسمان والا رب اینے گناہ ویکھدا ہے، اینے گناہ ویکھدا ہے، پھر بھی اپنے بندے دے گناہاں تے پردے پا کے رکھدا ہے۔ اوے ایک گناہ تیرا بندے ویکھن تے دیون دیس نکالا، تے لکھاں گناہ تیرے اللہ ویکھے تے پردے ہی پامن والا۔ آئیے ذرا غور کر دے جانا، امام کائنات نے فرمایا اللہ دی ایک رحمت دنیا تے تقسیم ہوئی ہے، اس رحمت دا نتیجہ ہے کہ دنیا تے امن ہے، دنیا تے محبتاں پھیل چکیاں نے۔ حضرات ذی وقار باقی 99 رحمتاں اللہ دی رحمت دے 100 حصے نے، ایک حصہ اللہ نے دنیا تے تقسیم کر دیتا، اور اسے ایک رحمت دے حصے دے وجہ تو مینو تواڈے نال محبت ہے، تانوں میرے نال پیار ہے۔ حضرات اے اللہ دی ایک رحمت دا نتیجہ ہے، تے باقی 99 رحمتاں او کل قیامت والے دن اللہ صرف اپنے مومن بندیاں تے تقسیم فرما دے گا۔ 99 رحمتاں قیامت والے دن اللہ نے اپنے بندیاں تے تقسیم کرنیاں نے۔ میرے پاک پیغمبر اسلام فرماندے نے میں قیامت والے دن اللہ دے سامنے سجدے اندر گر جاواں گا، تے اللہ کہن گے میرے نبی سر سجدے وچوں اٹھا، مانگ کی منگنا چاہنا ہے، تے میرے نبی کہن گے اللہ میری امت نو معاف کر دے، تے اللہ کہن گے جا میں تیری امت دے 70,000 بندے بغیر حساب تو اپنی جنت وچ داخل کر دیتے۔ اللہ دے پیغمبر کہن گے اللہ میری امت زیادہ ہے، بندے تھوڑے نے، اللہ کہن گے جا میرے نبی ہر ایک بندے دے نال 70,000 بندہ جنت دے اندر لے جا، میں انہاں نو بغیر حساب تو ہی جنت عطا کر دیتی ہے۔ حضرات ذی وقار اجے بھی بس نہیں، بلکہ اللہ ذوالجلال والاکرام دے پاک نبی جدوں سفارشاں کر دین گے، شہید سفارشاں کر کے اپنے رشتہ داراں نو جنت وچ لے جان گے، حافظ تے قاری اپنے رشتہ داراں نو جنت اندر لے جان گے، غازی بھی اپنے رشتہ داراں نو جنت اندر لے جان گے، یعنی اللہ دے ولی بھی سفارشاں کرن گے، نبی بھی سفارشاں کرن گے، شہید بھی سفارشاں کرن گے، حافظ تے قاری بھی سفارشاں کرن گے۔ اللہ انہاں دیاں ساریاں دیاں سفارشاں مان کے لوگاں نو جنت عطا کر دے گا۔ پھر اللہ دی رحمت جوش وچ آئے
جائے گی، کیونکہ اللہ نے اپنیاں 99 رحمتاں دے حصے اج مومن بندیاں تے تقسیم کرنے نے، ہے گناہ گار نے لیکن انہاں دے دل چ ایمان ہے۔ اللہ ذوالجلال والاکرام کہن گے میرے نبی جنہاں دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر ایمان ہے انہاں نوں بھی جنت وچ لے جا۔ حضرات اللہ دے نبی کہن گے اللہ اجے بھی میری امت نہیں جنت وچ گئی، اللہ کہن گے اور جنہاں دے دل دے اندر رائی دے دانے دے چوتھے حصے دے برابر بھی ایمان ہے انہاں نوں بھی جنت وچ لے جا۔ حضرات زیوکار انہاں نوں جنت وچوں جہنم وچوں کڈیا جائے گا، انہاں دے جسم گل سڑ گئے ہون گے جہنم وچ سڑدیاں اللہ ذوالجلال انہاں نوں جنت دی ایک نہر وچ گوتا لگوائے گا۔ جدوں جنت دی نہر وچ نہان گے تے اللہ دے پیغمبر فرماندے نے اے ایویں زمین چوں اگن گے جویں زمین وچوں ہرے بھرے پودے اگدے نے، جویں موتی پیدا ہو جاندے نے ایویں بندے اگ پین گے۔ اللہ ذوالجلال انہاں نوں بھی جنت عطا کر دے گا۔ پھر آخر جدوں سارے سفارشاں کر لین گے پھر اللہ ذوالجلال کہن گے میرے نبی میں بھی تے رحمتاں، میں بھی تے اپنے بندے نال پیار کرن والا ہاں، میں بھی تے رحمتاں کرن والا ہاں۔ پھر اللہ ذوالجلال اپنی ایک مٹھ بھر کے جہنم وچوں بندے کڈے گا، اللہ انہاں نوں جنت وچ داخل کر دے گا۔ ہن اللہ دی مٹھ کنی کے یہ صرف اللہ نوں پتا ہے۔ اللہ اپنی 3 مٹھاں بھر کے جہنم وچوں بندے کڈے گا تے جنت دا داخلہ عطا کر دے گا۔ اے 99 رحمتاں دا نتیجہ ہے کہ اللہ ذوالجلال والاکرام انہاں بندیاں نوں جہنم چوں کڈے گا اور جنہاں نے زندگی اندر کدے رب دی ذات نال شرک نہیں کیتا ہوئے گا۔ حضرات زیوکار اللہ دیاں رحمتاں اج میں بات یہ دسنی ہے گناہگار پاپی اسی سارے ہاں لیکن رب دی ذات نال شرک نہ کرے آجے، کیونکہ شرک اللہ نے معاف نہیں کرنا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے ہیں میرے بندے اگر تو زمین و آسمان دے کلابے گناہ بھر کے آ جائیں، زمین تو لے کے آسمان تک دا خلا گناہ ہی گناہ لے کے آ جائیں پر میری ذات نال شرک نہ کیتا ہوئے میں چاہواں تے تیرے سارے گناہ معاف کر دواں، لیکن سونیا اگر تو اینیاں ہی نیکیاں لے کے آ جائیں پر میری ذات نال شرک کرتا رہا، مینوں چھڑ کے داتا کسے ہور نوں بناتا رہا، مینوں چھڑ کے مشکل کشا کسے ہور نوں پکارتا رہا، مینوں چھڑ کے اولاداں ڈھیریاں تو منگدا رہا، اگر تو ایک کام کریں گا اور میرے بندے چاہے نیکیاں دے انبار لے کے میرے کو آ جائیں میں تیرا شرک معاف نہیں ہو کرنا، میں تینوں جہنم دا بالن بنا دواں گا۔ اللہ فرمان کے شرک لے کے نہ آئیں۔ حضرات زیوکار وہ سارے بندے جہنم وچوں کڈ لے جان گے جنہاں نے اللہ دی ذات نال شرک نہیں کیتا ہوئے گا، ہے گناہگار نے لیکن انہاں ساریاں نوں اللہ دی جہنم چوں کڈ کے جنت دا داخلہ عطا کر دیتا جائے گا۔ یہ اللہ دی رحمت دا نتیجہ ہے۔ قیامت دا دن ہوئے گا 2 بندیاں نوں اللہ ذوالجلال جہنم اندر جان دا آرڈر دے دین گے۔ اللہ کہن گے جاؤ جہنم اندر چلے جاؤ، اے تمہیں تر پین گے، ایک دوڑدا ہی جا رہا ہے پیچھا مڑ کے ویکھدا ہی نہیں، دوڑدا ہی جا رہا ہے تے دوسرا مڑ مڑ کے پیچھے ویندا ہے، مڑ مڑ کے پیچھے ویندا ہے جویں اینوں کوئی امید ہووے، اے بار بار پیچھے ویندا ہے۔ اللہ کہندے نے میرے فرشتے انہاں دوواں نوں بلاؤ، اے تمہیں بلائے جان گے۔ اللہ جڑا دوڑدا ہی جا رہا ہے اللہ انہوں کہن گے میں تینوں کوئی جنت دا حکم نہیں دیتا، میں تینوں جہنم میں جان دا آرڈر دیتا، تو دوڑدا ہی جا رہا ہے، بن بریکے دوڑدا ہی جا رہا ہے۔ کہے گا اللہ سونیا میں سوچیا دنیا تے اللہ دی منی کوئی نہیں، ساری زندگی اپنیاں من مانیاں کردا آیا، میں سوچیا چلو آج ہی اللہ دی من کے وخا دئیے، آج ہی اللہ دی من لئیے۔ تے اللہ ذوالجلال کہن گے دس تو کی کرنا سے بار بار مڑ کے پیچھے کیوں ویکھنا سے؟ تے اے آکھے گا اللہ میں دنیا تے تیرا قرآن پڑھیا سی، تو آپ ہی آکھیا سی قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، میرے گناہگار بندیوں میری رحمت تو مایوس نہ ہویا جے۔ اللہ میں تے تیرے قرآن دیاں آیاتاں تے عمل کر رہا سا، میں بار بار تاں مڑ کے ویکھنا سا، شاید تو مینوں رحمت دی آواز ہی مار لے، شاید تو میرے تے رحمت ہی کر دیں۔ اللہ کہن گے میرے بندے ہو جاؤ میں تواڈے تو اج اینا خوش ہویا وا، جہنم اندر جا رہے سو پر میں تانوں دوواں نوں اپنی جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ یہ اللہ دی رحمت ہے۔ میرے نبی فرماندے نے سب تو آخر جان والا جنتی، یعنی سارے لوگ جہنم چوں نکل کے کچھ ڈائریکٹ جنت اندر چلے جان گے لیکن ایک بندہ آخری جنتی
جدے دل دے اندر ذرہ برابر ایمان ہوئے گا لیکن انہیں اللہ دی ذات نال شرک نہیں کیتا ہوئے گا. اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور حضرت عبداللہ ابن مسعود صحابہ نو یہ گل سنا رہے ہیں. کہنے لگے میں تانوں ایک گل نہ سناواں جڑی اللہ دے پیغمبر نے مینوں سنائی. صحابہ کہنے لگے سنا. تے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے ایک بندے نو اللہ ذوالجلال والاکرام جہنم تو کڈ کے تے جہنم دی اور جنت دی سانجھی دیوار او دے اوتے بٹھا دے گا تے اے انج کر کے سامنے ہرے بھرے درخت ویکھے گا. کہے گا اللہ سونیا اے جہنم دا سیک پی رہا ہے, جہنم دی اگ دا ایندھن اللہ اے دا سیک پی رہا ہے, انج کر مینوں دیوار تو نیچے اتار دے. اللہ کہن گے او میرے بندے ہے تے تو بڑا پاپی ہے, بڑا گناہگار ہے, پر چل میں تینوں جہنم تو کڈ کے میں دیوار تے بٹھا دیتا, ہن تو اگے سوال کرنا شروع کر دیتا ہی. کہن لگا اللہ ہن میں سوال نہیں کردا, ایک مرتبہ مینوں اس جہنم دی دیوار تو نیچے اتار دے. اللہ کہن گے او میرے بندے ہن سوال نہ کریں. کہن لگا اللہ میں دوبارہ سوال نہیں کراں گا. اللہ اینوں جہنم دی دیوار تو نیچے اتارے گا, کچھ دیر بیٹھا رہے گا, پھر سوال کرے گا اللہ سونیا میں تیرے کول سوال کرنا, اللہ میرے تے رحمت کر دے. اور سامنے کے دیوار ہے اللہ اس اور درخت دے تھلے مینوں بٹھا دے, اور درخت دی چھاں بڑی گوڑی ہے مینوں او دے تھلے بٹھا دے. اللہ کہن گے او میرے بندے ہن تو وعدہ کیتا سی پھر مکر گیا. کہن لگا اللہ ہن میں وعدہ کرنا, ہن میں تیرے کول سوال نہیں کرنا, بس مینوں اس درخت دے تھلے بٹھا دے. اللہ درخت دی چھاں دے اندر تے دیوار دی چھاں اندر فرق ہوندا ہے. اللہ مینوں تو درخت دی تھلے چھاں دے تھلے بٹھا دے. اللہ کہن گے ہن سوال نہ کریں, اللہ اینوں درخت دے تھلے بٹھا دے گا. ہن جدوں دیکھے گا اس تو بھی گھنا درخت, اس تو بھی بڑا درخت سامنے نظر آ رہا ہوئے گا, وہ دی چھاں بڑی گہری ہوئے گی. کہنے لگا اللہ سونیا اے درخت چھوٹا ہے, کتے کتے دھوپ بھی آ رہی ہے, اللہ انج کر مینوں اس درخت دے تھلے بٹھا دے. اللہ کہنے لگے او کملیا انی مرتبہ وعدہ خلافی کر چکے ہیں, سوال تے سوال کری جا رہے ہیں. کہے گا اللہ ہن میں سوال نہیں کرتا, بس اس درخت دے تھلے بٹھا دے. اللہ اینوں اٹھائے گا, اس درخت دے تھلے بٹھا دے گا. اے پھر بھی چپ نہیں رہے گا. کہندا اللہ سونیا اے سامنے جنت نظر آ رہی ہے, کتے مینوں جنت دے دروازے تے بٹھا دیں تے اللہ تیری بڑی مہربانی ہے. اے انسان ہے نا تے وہ بھی تے رحمان ہے نا, انسان خطا دا پتلا ہے لیکن میرے دوستو عرشاں والا رب بھی تے رحمتاں کرن والا ہے نا. اللہ کہندے نے اوے بار بار منگی جا رہے ہیں, وعدہ خلافی کری جا رہے ہیں, اللہ غصہ نہیں کرن گے کیونکہ 99 رحمتاں دا نتیجہ ہے. اللہ کہندے نے چل میں تینوں جنت دے دروازے تے بٹھا دینا وا. اے جنت دے دروازے تے جائے گا, کہے گا اللہ مینوں جنت دے وچوں جنتیاں دیاں آوازاں آ رہیاں نے, میٹھیاں میٹھیاں خوشبوواں آ رہیاں نے, ٹھنڈیاں ہواواں آ رہیاں نے, کتے جنت وچ مینوں تھوڑی جی جگہ دے دویں تے تیری بڑی مہربانی ہے. اللہ کہن گے او کملیا بار بار منگی جا رہے ہیں, اچھا پھر مینوں اے دس اگر میں زمین تو لے کے آسمان تک جنہ خلا ہے یا پوری زمین دے برابر میں تینوں جنت وچ جگہ دے دواں تے پھر راضی ہے؟ اے کہندا اللہ میں تے گناہگار پاپی مجرم ہاں, اللہ تو تے سارے جہانہ دا رب ہے, اللہ تو رب ہو کے گناہگار بندے نال مذاق کر رہا ہے, اللہ تینوں مذاق پھبدا نہیں. اللہ کہن گے میرے بندے میں تینوں مذاق نہیں کر رہا, میں بلکہ تینوں یہ رحمت دیاں امیداں دلا رہا. منگ میرے کول, اج میری رحمت بڑی جوش اندر آئی ہے. کہے گا اللہ جے تو مینوں جنت وچ انی جگہ عطا کر دویں مینوں ہور کی چاہیدا. اللہ کہن گے جا جنی زمین تے چھڈ کے آیا ہے میں تینوں او دے برابر جنت وچ جگہ عطا کر دیتی ہے. حضرات ذی وقار اللہ ذوالجلال والاکرام دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی کہن لگے اے میرے ساتھیو میں ایک گل تانوں دسی ہے کہ وہ بندہ کہندا اللہ تو اللہ ہو کے رب ہو کے بندے نال مذاق کرنے آئے. اللہ یہ گل سن کے مسکرا پوے گا. تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے تسی میرے کو پوچھیا کیوں نہیں کہ میں کیوں مسکرایا وا, گل کردے ہاں حدیث